اندروی یتیم بولے آمنہ دلانے نشاک ہوا اے دی نیت پلیتے اے اندروی پلیتے تے باری پلیتے اے قرآن اس واسطے نہیں رکھی بیٹھا جو العلی جمال قرآن القرآن مع العلی علی قرآن دے رہے تے قرآن علی دے رہے علی قرآن دے نالے تے قرآن بولو چاہ اللہ بولا دی توفیق عطا فرمائے مسلمانوں اے او جملہ اے او حدیث نبی دی ذخیرہ احادیث اٹھا کے دیکھو کس سے واسطے میرے آقا اے جملہ کس سے واسطے بھی ارشاد نہیں فرمایا ارشاد تحق علی بس سبحان اللہ سبحان اللہ مسلمانوں نبی علیہ السلام فینا واسطے حدیث بیان کی تھی بڑے معزز صحابہ لیکن میرے آقا انہوں نے تشریح نہیں کی تھی صحابہ تشریح کی تھی تابعیت تشریح کی تھی تبا تابعین تشریح کی تھی مولویت مفتیت محدثین نے تشریح کی تھی مسلمانوں علی کائنات کے اندر واحد ہستی ہے جو فرمان رسول کرے تشریح بھی آمنہ دلال آپ کر آمنہ دلال میں العلی جمال قرآن القرآن مع العلی اے معیت علی حدیث میرے آقا ارشاد فرما کے اے بھی تشریح میرے آقا آپ کی تھی جو دنیا ہر کوئی ایک دوئے تو جدا ہو جاسی ایک دوئے تو وقت وقت ہو جاسی ایک دوئے تو انجوان ہو جاسی دنیا تے علی تے قرآن آپس سے جدا تو یہ تو اگر دل کرے تو اگیرے ایک ہو تشریح بھی کہتے زبان نبی دیئے آمنہ دلال نے دوسری تشریح نشاط فرمائی حدیث حکت ہے تشریح دوئی مسلمان نبی علیہ السلام نے نشاط فرمایا میں حوض کوثر تکلو تو صدیق اسی تکلا عمر اسی تکلا عثمان اسی تکلا طلحہ اسی تکلا زبیر اسی تکلا رضوان اللہ تعالی علیہ مجمعین اے سارے دے سارے ولی غوث کتب عبدال قلندر ساری کائنات دے انسان کلے کلے اسے تجس نے علی دا بھارا اسی علی کلہ نہ اسی علی دے رلے رب دا قرآن اسی سبحان اللہ اللہ اکبر یا رسول اللہ یا رسول اللہ یا علی میں ہاتھ جوڑ کے مولا علی دے عرض کی تھی سونے ایڈی شان قرآن نال اتنا رشتہ کہ خود رسول بیان کی دنیا کے اندر کسے واسطے بھی حضور این بیان نہیں کیتا سونے تسی بھی دس سنو کہ تو آٹھا رشتہ قرآن نال کیتا سبحان اللہ تو آٹھا تعلق قرآن کے نال کتنا ہے مسلمان ہون علی بولے علی دے لفظ تو آگے دل کے لکھنا چاہنا سبحان اللہ مولا کائنات مولا علی بولے حضرت علی المرتضیٰ ہون اپنا رشتہ تے قرآن دا رشتہ اپنا تعلق قرآن دے نال حضرت علی بیان پہ کر دیں حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ نے آپ نے ارشاد فرمایا اللہ ساری کائنات دا علم قرآن اچ رکھے پورے قرآن پاک دا علم اللہ سورت فاتح دے اندر رکھے پوری سورت فاتح دا علم اللہ لفظ بسم اللہ الرحمن الرحیم اچ رکھے لفظ بسم اللہ الرحمن الرحیم دا سارا علم اللہ لفظ باچ رکھے تے بعد نقطہ میں علیہ بعد نقطہ میں جواب دینال بعد نقطہ میں اے ڈھیٹ بندے ہوندے ایک فرمان رسول دا منے دے علی سونے علیہ ایک جملہ تو ہو ایک فرمان تو ہو جاوے مسلمانوں میں آج منبر تے بیٹھا سیدہ آل نبی اولاد علی سید پیر مبارک علی شاہ بغدادی میرا دادا ہے میں اعلان کر کے آدھا پیا پوری دنیا دے اندر پوری کائنات دے اندر پورے 1,40,000 یا 26,000 صحابہ اکرام دے اندر کسے دے اندر اتنی ضرورت نہیں جو قرآن اپنے برابر چسد دے کسے دے اندر یہ طاقت نہیں کسے دے اندر اتنی قوت نہیں کسے دے اندر اتنی طاقت نہیں جو قرآن میں اپنے برابر چاکھیں اے عزتی اللہ مولا علی نو عطا فرمائیے اے شانی اللہ مولا علی نو عطا فرمائیے مسلمانوں جنگ دشمنان علی علی دے بھیریاں نیزے دی یریت قرآن چالے لوگ بدل لوگ ہیں لوگ اگو قرآن ہے قرآن نال کی میں لڑیے
اور مولا علی منبر تے آئے منبر تے بیٹھے حضرت علی نے جڑا خطبہ دیتا ہے سارا خطبہ بابا نے وقت میری اتنی گنجائش نہیں سارا خطبہ نہیں سنانا جڑے لفظ حضرت علی المرتضی تو انہوں سنانا چاہنا حضرت علی المرتضی نے ارشاد فرما جنگ لڑنی ہے ہر صورت ایک لڑنی ہے تسی جڑے بیٹھے پئے ہو اے میسے دیا نہیں ہے تے قرآن چویا کھڑوتا ہے حضرت علی المرتضی نے ارشاد فرما لوگو جڑا میسے دیا نہیں ہے تے قرآن چویا کھڑوتا ہے وہ خاموش قرآن ہے تے جڑا تواڈے سامنے بیٹھا ہے بول دو ہے قرآن نعرہ تکبیر نعرہ رسالت والے واسطے بغیر گین سبحان اللہ کیونکہ ہر عمل کا اللہ گین و ثواب دیندا ہے کہ محمد دا میلاد سبحان اللہ صلی اللہ علیہ وسلم صلی اللہ وہ ثواب اللہ دیندا وہ اللہ وہ فرشتے گین ہی نہیں سکتے مایو حساب کتاب کیتا ہے اگے جڑے ایتھے آئے بیٹھے ماں تو میلاد دا گفٹ دینا چاہیے سبحان اللہ سید بالا آل نبیاں اولاد علیاں میں تنوں میلاد دا گفٹ دینا میں نے ایمانداری دے نال دسو میرے سارے حضرات لگدے بیٹھے ہو میرے سجن بیٹھے ہو میرے نانے دا کلمہ پڑھے ہوئے نے سارے او حضرات بیٹھے ہو کوئی دوم بندہ نہیں بیٹھا جیڑا کوئی عیسائی ہوگے یہودی ہوگے ہندو ہوگے سب دے سب مسلمان اس بات تے تانوں اعزاز ہے فخر ہے آمنہ دلال دا کلمہ پڑھے ہے ایسا سارے نو فخر ہے میں گفٹ دینا چاہنا لیکن ایک بات ضرور کرنا چاہنا ایمانداری دنال دا ستوسن جتنے حضرات بیٹھے ہو تسی اپنے پیو دادے دا ذکر شان بیان کرو کو توڑے ہاتھ بکی پمد کچھ بات نہیں پکے رویا کسی نے متھا پھٹ دا چہرہ نہیں سینے جھوسڑ نہیں پیٹ ایک ڈپٹ نہیں واٹ مروڑ اچھے واٹ سارے بولے انہیں گھسڑے ہیں کبڑی میں ہیں مرڑی میں نکل جاؤں اچھے بات نہیں یا انہیں چہرہ انہیں سرخ کر لیں اچھے بات نہیں پتہ نہیں عجیب بات ہے تو اپنے پیو دادے دا ذکر کرو کوئی نہ مرڑی دا ہے نہ کسی دے متھے تے پھٹ دا ہے نہ کوئی مروڑ نہ کوئی غصہ میں اپنے پیو دادے دا شان بیان کرا بندے میرے ہتھی بکی سبحان اللہ ہتھی بکی پائے جاندے نالے دوئی بات ہے بھئی متھا بٹی جاندہ ہے چہرہ بٹی جاندہ ہے پیٹ ایک ڈپٹ پیدا ہو جاندی ہے سینے غصہ پیدا ہو جاندی ہے مسلمانوں مولا کائنات مولا علی علیہ السلام آج میں ویدہ بیٹھا کہ میں فیلی جو اٹھی کے کوئی نہیں کیا سبحان اللہ یہ دا مطلب ہے جو آج دا ممبری پاکے تے میں فیلی سبحان اللہ معلوم ہے جو آج دا ممبری پاکے تے میں فیلی پاکے میں گفٹ دیونا چاہتا مسلمانوں نبی علیہ السلام نے ارشاد فرمایا آقا دے ارشاد ہے تواڈے دامن دی زینت بنانا چاہنا میلاد دی اس محفل دا گفٹ تواڈے سینے تے لکھنا چاہنا تواڈے دل تے لکھنا چاہنا آمنہ دلال نے ارشاد فرمایا اللہ دا حصے علم دے اللہ دا حصے علم دے اللہ دا حصے علم دے دنیا تے پیدا کیتن اللہ دا حصے علم دے دنیا تے پیدا کیتن اللہ دا جو 9 حصے فقط علی نو عطا فرمایا تے باقی دا حصے کی علی انہیں شامل ہے جیوے باقی دی دنیا سبحان اللہ صحابہ کرام علی دے ابو ہاتھ جوڑ کے کھلے ہو گئے اے دس کی کنائی سونے تے لوگ کے تے نہیں پڑھائے کنائی کر دے او لے تے سونے تے نہیں پڑھائیں دے کنائی اندر تے سونے نہیں پڑھائیں دے اے جو اسی آپ دکھا ہے یا منبر تے چڑھ کے نبی اعلان کیتا جو کل دیئے ہی پوچھ لو آج دیئے ہی پوچھ لو تے قیامت بعد دیئے ہی پوچھ لو یا نبی اعلان کیتا یا منبر تے چڑھ کے تو علی اعلان کیتا سونے دس اور حضرت علی دے لب حلن حضرت علی فرمان دے سونے میں نے علم کی میں عطا کیتا ہے حضرت علی مرتضی نے ارشاد فرمایا
حضرت علی المرتضیٰ دے ارشاد ایک ایک بندے دے سینے تے لکھدا پیا ایک ایک بندے دے دل تے لکھدا پیا آپ ارشاد فرماندے جس نے پکھو صبح سویرے اپنے گھونسلے جو نکلدن دانا دل کا چگدیا شامہ گزر جاندیاں شامی اپنے گھونسلے تو واپس آمدن جویں چونگی چ دانا چونجے چ او پیندن چونگی چ دانا چونجے چ چونگی چ رزق اپنی اولاد تے چونجے چ او پیندن حضرت علی فرمایا جویں پکھو چونگی چ رزق چونجے چ اپنی اولاد تے چونجے چ پیندن انجے سونے علم میں علی رو عطا فرمایا یا علی مسلمانوں میں منبری پاک کرنا چاہنا تے محفل بھی سبحان اللہ قدرتی طور تے ختم دا سامان بھی آگے میں منبر پاک کرنا چاہنا محفل پاک کرنا چاہنا بندے میں نو آدھیں جو ہاتھ نہ جوڑے کرو تو سا ہاتھ جوڑیں گے مسلمانوں حالات اتنے بگڑ چکے ہیں کہ میں سید نو ہاتھ جوڑنے دوں حالات اتنے خراب ہو چکے ہیں کہ میں نو سید نو ہاتھ جوڑنے بولو چاہ اللہ بولن کی توفیق عطا فرما مسلمانوں کراچی کے حالات آگاہ ہو سو بینر اللہ کا قرآن لکھو ہے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا کلے قرآن دی آیت لکھی ہے قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى کلے نبی کا فرمان لکھا ہے من کنت مولا فاز علی کے مولا اتے نبی دی دھی دنا اتے مولا علی دنا مولا حسن دنا مولا حسین دنا میرے آقا دنا مسلمانوں حالات اتنے بگڑ چکے ہیں جو صرف بٹے نہیں بلکہ جتیاں لا کے اس بینر میں ماریا گیا مسلمانوں محفل عظمت صحابہ و اہل بیت لیکن کتے یزید کے زندہ باد کے نعرے مارے گئے ہائے ہائے تیری حوث عادتہ ہی نہ مٹھی ہوئی نبی علیہ السلام دے برادر حضرت علی نال لڑن تو بعد مولا حسن نو زہر دیون تو بعد مولا حسین تے بچے دیا لاشاں تے گھوڑے دوڑاون دے بعد نبی علیہ السلام دیا دھیاں معصوم دھیاں نو رسیاں دے نال گلے دے اندر رسیاں دے نال ہاتھ بند کے نبی دیا دھیاں نو لندے رہے ہوتے نے تیری حوث مٹی نہ ہوئی شام دے بازارہ دے اندر محمد دیا دھیاں نو لندے رہے ہو تیری حوث مٹی نہ ہوئی اس یزید کتے نو جیڑا منبر پہ بیٹھا ہے نبی زادیاں آقا زادیاں سید زادیاں بوئے تے کھلوتیاں بھکیاں تے پیاسیاں او کتا اندر شطرنج کھیلنا بیٹھا ہے اندر شراب پینا بیٹھا ہے محمد دیا باہر کھلوتیاں جو عدالت کیسے لگسی ساری پیشی کیسے ہوسی اس کتے نو آج 24 صدی دے اندر یزید نعوذ باللہ ثم نعوذ باللہ تیری زبان کیڑے نہیں پڑتے مسلمانوں حالات اتنے بگڑ چکے ہیں میں ہاتھ جوڑنے ہاتھ جوڑ کے آقا دا فرمان سنانا چاہنا میں منبر نہیں پاک کرنا چاہنا محفل نہیں پاک کرنا چاہنا ہاتھ جوڑ کے آقا دا فرمان ہے نبی علیہ السلام کی حدیث ہے آمد دلال نے ارشاد فرمایا علی دا دشمن میرا دشمن راز آپ اس راز دا خیال آپ پہ کرے آئے علی دا دشمن میرا دشمن خدا دا دشمن سید تبالا حق اسے حدیث کی تشریح کے اندر میرے آقا فرمایا علی جو منی وانا میرا علی میرے چوئے تھے میں علی چوہا مسلمانوں ایو علی ہے حساب آپ پہ کریں گے رویہ ہے ترکڑی تو تسا توڑ نہیں ہے میں نے پتا ہے کہ تو آج تسی سیوات رکڑی دے تولر تو انہیں نہیں رہ سکتے
ترکڑی تسی تولنی ہے جس لئے ترکڑی تولن لگے ہو آقا دا ایک فرمان علی آلے پلڑچ ضرور رکھی میں اعلان پہ کرنا آقا دا فرمان ہے جوے اللہ دی بارگاہ دے اندر میں محمد دا مقام ہے انہیں میری بارگاہ ہے علی دا مقام ہے ہاتھ جوڑی بیٹھے علی دے سجنہ دے سجن علی دے دشمن دے سجن نہ بیٹھے علی دے ویری نال سنگت چھوڑ دے علی دے دشمن دے نال محبت چھوڑ دے علی دے ویری دے نال پیار چھوڑ دے علی دے دشمن دے نال وہ ساڈا رہبر نہیں ہو سکتا وہ ساڈا رہنما نہیں ہو سکتا وہ ساڈا امام نہیں ہو سکتا جڑا علی دا ویری ہوگا جڑا علی دا دشمن ہوگے وہ ولی نہیں ہو سکتا غوث نہیں ہو سکتا کتب نہیں ہو سکتا عبدال نہیں ہو سکتا کلندر نہیں ہو سکتا صحابی نہیں ہو سکتا مومن نہیں ہو سکتا جڑا علی دا ویری ہے ہاتھ جوڑی بیٹھا علی دے سر تے نبی پاگ رکھیے جیدے نبی علی دے سر تے پاگ بن کے گئے جنہ نال علی رلدہ جاوے تو اکھ موٹ کے انہاں دے نال رلدہ جاوے تے جنہ نو علی چھوڑی جاوے تو چھوڑی جا اے ہی سدھرا علی دے پچھو چل سے تا نبی تائیں اپڑ نہیں یہ ادو آدو ایرہ تے لگ گئے ہو یہ ایرہ تے لگ گئے ہو قیامت تائیں رول مر نہیں تینو ہدایت نصیب نہیں ہو نہیں ہدایت جنگ دے سیر دے پاگ نبی جنہ نال علی رلدہ جاوے تو رلدہ جا کہ جنہ نو علی چھوڑ دیتا ہے کہ جنہ علی نو چھوڑ دیتا ہے ہاتھ جوڑ کے اپیل پہ کرنا وہ تیرے امام نہیں ہو سکتے وہ تیرے رہبر نہیں ہو سکتے وہ تیرے رہنما نہیں ہو سکتے انہاں دی صفحت کھلو نہیں تو بھی دشمن علی تو بھی دشمن نبی تو بھی دشمن خدا فتوہ اپنے ہوتے آپ لالا محمد فرمان موجود ہے اللہ تبارک و تعالی تو ہم